جہاں میں فاتح بدر و حنین سب کا ہے، جہاں میں فاتح بدر و حنین سب کا ہے، خدا بھی سب کا شہ مشرقین سب کا ہے۔ کسی گروہ کا خریدا ہوا نہیں ہے مگر ستم گروں کے علاوہ حسین سب کا ہے۔ عظیم تر ہستیاں دے وچوں ایک ہستی دا نام حسین، عظیم تر ہستیاں دے وچوں ایک ہستی دا نام حسین، جے من دے وچ اللہ دی ہو ہے او من دی مستی دا نام حسین۔ زوار صدیاں دا فرق جیڑا میں ایک سطر رہی ڈسیندا پیاں، خود پرستی یزیدیت ہے خدا پرستی دا نام حسین۔